واہو ہیٹ ہور؟ ہاں، واہو ہیٹ ہور۔ جی، جی۔ اوہ جیہڑا مال دا اتنا نقصان ہویا ہے، کھوکھر کر گئے ہن پئے۔ اوہ سارے ڈھور چھوڑ گئے ہن پئے تے گھر ہی وڑے ہن پئے۔ مائیاں دے چولے شولے چیرے نیں۔ تے ہن کے کریے، مہار نوں دسنا ہوندا ہے۔ میری گل سن باہو ہیٹ ہور۔ نقصان ہی بڑا کر گئے ہن، گھر ہی ہر شے چا گئے ہن۔ انا مہار نہیں، انا۔ جی، جی۔ اوہنوں دس چھوڑینے آں، اپنا کوئی بھرم بچ ویسی۔ ہاں، اوہ مالک نوں دسینے آں جا کے۔ اٹھی وے نا، اٹھی۔ دیر ہوندی پئی ہے، دسیے۔ ہاں، دسیے۔ آؤ، ونجیے۔ السلام علیکم۔ ہاں، اوئے آؤ جناب۔ ایدے، ایدے مہار صاحب، ایدے، ایدے۔ مہار انا صاحب۔ کیہڑا بلیندا پیا وا؟ میں تاں بھل گیا ہویا۔ آؤ جناب۔ میں ہیٹ ہور آں۔ میں کیہڑا بلیندے پئے ہو بھلا؟ ہیٹ ہور، تہاڈے راہ کہاں پئے؟ اوئے اچھا بھلا، ایہہ بھونکو تے سہی کم از کم۔ مہار جلدی دس ای سہی گل ای۔ مہار گل سن ساڈی۔ ہاں۔ جیہڑے کھوکھر نیں کھوکھر۔ آ والے آل دے۔ ہر شے لے گئے نیں، کوٹھے شوٹھے سٹ گئے نیں، تے ڈھور ہی لے گئے نیں، جیہڑے 14 انڈے پائے ہن، اوہ چا گئے نیں۔ وڈی گل اے او۔ وڈی ساری چا گئے ہن، بھانڈے، بسترے، ڈھور چھوڑ گئے ہن۔ کدن دی گل ہے بھائی؟ ایہہ ہن دی گل ہے، گھنٹہ ڈیڑھ۔ میں آکھیا مہار نوں بھائی دس آویے ٹھڈیوں۔ تے تساں کی دے آئے پئے؟ اساں تہانوں کی سیوا تے رکھیا ہویا ہے؟ پٹھے وڈھیندے ودے سی، سانوں تاں نہیں پتہ لگا۔ اساں تاں گھر گئے ہاں، تے مائیاں حال حال گھتی پئی ہے، مہار نوں دس آؤ جا کے۔ مار، مار تیرے کن دے موڈھے تے، کس دا واقعہ ہویا؟ تیرے منہ تے ماراں۔ کدن دا واقعہ تے توں ہن دسیندا پیا۔ فون تاں رکھیا ہویا کوئی نہیں، اساں کی کریے؟ تے کدن دا واقعہ ہویا پیا؟ توں 2 گھنٹے دی گل ہے، مینوں فون تے کر۔ فون تیرا نمبر وی لیندے رہے، بند آئی پیا۔ مہار دا کوئی حل کڈھ۔ گھر تے دسیا، فون رکھیا ہے۔ میں انہاں دے نسل نا تباہ کر دیواں۔ ہوا، ہوا۔ ٹینشن نہ لائے، میں اوہدی اک اک ہڈی پار کر دیواں گا۔ اچھا کرے، ہاں۔ بھونکنا اک بار۔ این کم کرو۔ جی، جی، حکم دسو۔ تہاڈی تنخواہاں چوکھیاں، تہانوں پتہ ہے پیا؟ میری 40,000 ہے۔ تیری کتنی ہے؟ میری 30,000 ہے۔ 30,000 تیری تنخواہ ہے، تے تہاڈا کم بھلا کی ہے؟ ڈھوراں دی کرنی۔ ڈھوراں دی۔ تیرا کم کی ہے؟ گھر دی حفاظت کرنی۔ تے انہیں گھر دی حفاظت کیتا، اگلے گھر ڈھا تے بھگ گئے۔ مہار، میں پٹھے چواون گیا نوں، ایہہ پٹھے وڈھن گیا، کھوتی کراہیں کوئی چھوڑ تے بھگ گئی۔ بہرحال تہاڈے دوہاں تے پھٹے منہ ہے پیا، گل ہے سدھی جئی۔ تے تساں مینوں ہن آ دسیندے پئے، اگلے سوانی آپ ٹھیک ہن پئیاں؟ جی ہاں، ٹھیک ہن۔ ہاں؟ جی ہاں۔ نہ تے کوئی نہیں کہہ کے کچھ۔ نہیں، نہیں۔ باقی انج کم کر، او اپنا ایس ایچ او بیلی نہیں؟ جی ہاں۔ او سلطان۔ جی ہاں۔ اوہنوں فون ملا نا اک دفعہ۔ آپاں ہنے پتہ کر لینے آں۔ او گل کرا، اور میں مارنی مک، او ڈسے۔ مہار صاحب نال گل کرا، ہاں۔ ہاں، کہ پھس پھس لے بیٹھا ہے؟ نہیں، نہیں، مہار صاحب، کال ویندی پئی ہے۔ زبان اگے میرے والا میں۔ ہیلو۔ میری گل کرا۔ مہار صاحب نال گل کرو۔ مہار صاحب، موبائل ہی نے۔ آ موبائل ہے۔ کن اللہ۔ او سلطان بولیندا پیا، ایس ایچ او۔ ہاں، انا بولیندا پیا، مہار انا۔ رڑی آل توں۔ تے یار توں ہک مینوں گل دسو۔ بڑا تہاڈا مینوں سکھ کیہڑا آیا پیا؟ پہلے تساں تے ایہہ گل مینوں دسو نا پہلے۔ او اگلے جھگیاں نوں ڈھا تے وگ گئے ہن، جھگیاں ڈھا تے وگ گئے ہن جناب، او جناب ہر بلا دی رڑی کڈھ گئے ہن۔ تے تساں حال تک تہانوں خبر ہی کائی نہیں ہے پیا۔ ٹھوک پرچہ، چنگا رکھ کے ٹھوک پرچہ تے انہاں دیاں مینوں جھگیاں ڈھٹھیاں ہوئیاں چاہیدیاں ہن تے انہاں دی جیہڑی مجھی گڑاپا کھلوتیاں ہن او چا جاؤ۔ نقصان پہلے کدی کیتے گئے دا نہیں؟ او ہے نا، او نقصان کیتا کدا نہیں پنجے کہے دا۔ تے جیہڑا بندہ کر جاوے نا وادھا، کٹی تے نہیں گیا، ویکھے نا۔ کٹی گیا مہار۔ اور گل کرا وچ گل کٹی گئی، گل ہی تے جوڑ سنی نہیں۔ ہیلو، مہار صاحب، کال چلدی پئی ہے۔ او بند کر پرا، میں مارنی نک دے اُتے مک تے تینوں لگ پتہ ویسی دیا۔ بند کر پرا۔ ہاں، ایس ایچ او۔ ہاں، ہاں۔ کیا بات ہے، امدی کائے نہیں پئی۔ مہار صاحب، آمدا پیا او۔ توں نا الو دا پٹھیا، توں ہی نے میں نا مذاق بڑا ہی نہ پیا۔ کر چپ رکھ، چپ رکھ، کر لینے سارا کر لینے۔ صاحب، توں مینوں اجازت دے۔ تینوں میں تے انہاں دی سمجھ نہیں آندی پئی یار۔ اتنا وادھا۔ مہار صاحب۔ ہاں، ہاں۔ توں مینوں اجازت دے، انہاں دے جھگیاں پولیس آون توں پہلے ڈھا دیساں۔ لکھ لعنت ہے یار، لکھ لعنت ہے یار تیرے کیتے کاٹے کھلے، توں ہیں چوکھا۔ ایتھے آ با۔ ایتھے آ تے با، گھٹ جگہ تے۔ مہر صاحب، تسی اجازت دیو تاں میں انہاں ساریاں دی دھوڑ پٹ دیواں۔ تے ہولے بول، کیا کہ میں کائی سمجھ کائی نہیں ہے۔ مہر صاحب، میں آہدا بیٹھا، تساں مینوں اجازت دیو نا، تاں میں انہاں دی ہڈی ہڈی کر دیواں۔ لکھ لعنت، لکھ لعنت تیرے کیتے قد تے کھلے یار۔ ایہہ ہیں تے بے شرم بھی آ۔ اجے گھر ترکل گور ترکلے پیڑ پئی بیٹھی۔ او گل سنو، او میری گل سنو۔ ہاں، ہاں، مہر صاحب۔ سچ ہنے ویندا آ، اوہنوں لینے آ مکا پھاتے۔ تے باقی جیہڑا گل جیاں وادھا کیتا نا، اوہنوں وادھا کرو۔ جی ہاں۔ یار دور کوئی نہیں۔ اے اٹھ تے نہیں کہ ہوا گھلی کھلی ہے کی ہے؟ تے ٹھیک ہے، میرے سامنے لگے نے بیٹھے، کیہڑے پاسے ہیں بھی؟ اور آؤ نا میری گل نال گل۔ جی، جی، مہر صاحب۔ دسو مہر صاحب، دسو۔ اگا ہو، اے گل ہے۔ آپاں کرنا پمسی اک، تہانوں 10 10 ہزار تنخواہ تھوڑی تھوڑی نا ودھا۔ جی، جی۔ ان کم کرو، انہاں نے سارے جھگیاں نوں نا راتی ڈھوا سٹ۔ صحیح۔ ڈھوا کے تے توں مینوں آ کے خبر دے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے مہر۔ ٹھیک ہے مہر صاحب، مہر۔ مہر صاحب۔ ہاں، ہاں۔ میں اک ہور دساں؟ ہاں۔ اے سچ دھوناں پٹی آندا اے ادھروں۔ کیہڑی تھاں؟ تہانوں نظر کوئی نہیں آندا پیا۔ تساں اجے دیکھو، انے تہانوں کی نظر آونی ہے۔ زبان میرے نال۔ اچھا، اچھا۔ مہر صاحب، میں روٹی دا انتظام کر لواں؟ ہاں، چوکھے بندے رکھے نا۔ اے تک 14، 15 بندے نے۔ دیگ چڑھانی ہوسی اس توں زیادہ۔ ہاں، ہاں، ہاں۔ دیگ چڑھا، دیگ۔ شاباش۔ جلدی کرو، انے مہر the phone آیا ہے، اتھے ہلچل مچی ہوئی ہے۔ کمانڈو جلدی، گو، موو، موو، جلدی آؤ، پستل تیار رکھ کے، چلو آؤ، جلدی آؤ یار، مہر the phone آیا، چلو، چلو، جلدی چلو، مہر انے the phone آیا۔ ایتھے آ جاؤ، ایتھے آ جاؤ، او کھلارو، کھلارو، گڈیاں کھلارو ایتھے۔ آؤ کمانڈو جلدی، موو۔ کمانڈو۔ یس سر۔ السلام علیکم مہر انا صاحب۔ وعلیکم السلام۔ بہت لیٹ لائی چا یار۔ بس اگاں مڑ ہور کیس جان پیا۔ جی مہر صاحب، کیا آرڈر ہے تہاڈا؟ یار گل ہے، سارے توں پہلے نا روٹی تے کھانے دا بندوبست کر سکتے۔ نہیں، نہیں، کوئی نہیں، اللہ خیر کرے، کھانا اساں نہیں کھاونا، تساں اپنا وقوع سناؤ۔ واقعہ جیہڑا دسیا نا، ہاں۔ او جیہڑے جھگے کھوکھراں دی کھلی ہے نا، ہاں۔ ساری مینوں ہک کھلوتی نظر نہ آوے، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا مہر صاحب۔ ہاں، باقی انہاں نوں کچھ نہیں آکھنا، او ساڈیاں بہناں ہن، ساڈی ماواں ہن۔ ٹھیک ہو گیا مہر صاحب، ٹھیک ہو گیا۔ او باحفاظت گھر رہن، باقی جیویں انہاں نقصان کیتا، انہاں کر کے لایو۔ میں اپنی پوری فوج دے نال آیا۔ میں اوہدا سارے مکان ڈھا دیساں۔ مینوں تساں آرڈر کرو، منشی نال گھلو، لیٹ ہو گیا، دوئے کیس تھوڑے ہوندے۔ جاون کر۔ ایک ایس ایچ او صاحب۔ جی سر۔ صرف ادھے گھنٹے the time ہے۔ ادھے گھنٹے the time ہے یار۔ عورتاں نوں تے نہ دے بچیاں نوں کچھ نہیں آکھنا۔ ٹھیک ہو گیا۔ ادھے گھنٹے the time ہے یار، تے میرے سارے کم دی اچھی خبر دے جا۔ میں ہنے کر دینا۔ کمانڈو! چلو۔